الطاف دا سن لو میری اپنی کیفیت الطاف پروانہ چنگا شاعر ہو کلو ماضی دیاں یاداں تار چکیتا جاؤ در دے دریا نو اگے مسے مسے ذہن تو لایا ہا ہے کافر لا پروان اللہ الطاف شوق لٹی من دے وقت اس دل گمراہ نو تے میری دلڑی یاد کریں دی یہ اس پار دے نادر شاہ اس پار دے نادر شاہ ساڑی دلڑی بھی پار دے نادر شاہ نو یاد کریں دی یہ شودی کراؤں سے یاد آگئی شودی آجا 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 ایک بڑی کراڑی کیفیت تھی میری کسی دور دی کراچی والے دور دی وہی بیان کرنے اچھا اکا وائر جوانی دیے کہ میں ستم رسیدہ رنجیدہ دی بنی زندگی عجب تماشا تیالے دور چم متلاشی آمون میں ستم رسیدہ رنجیدہ دی بنی زندگی عجب تماشا تے ہر در تے سر خم کر کے کیتا حاضر آس دب کاسا میری آس دی پیاس ادھوری رہ گئی ہر در تو ولیم پیاسا لا تکنا تو دا برم چ رکھ رب قادر قدر شناسا رات دی ڈوڑا لکھیا تے سویرے ساڑی مراد پوری ہو گئی جی اسی این سی کمپنی بھرتی ہو گئی اسے ہویا سے انج میں انہاں دا کیا میں اگے لگدا تے بھرتی کیویں نہ تھی نہیں سٹیل دی اس لے کا جنگل ہے ٹوٹل دفتر گیا جناب بیٹھا ہو پروجیکٹ مینیجر کہیں سروس چاہیے دی جانے ہے صحیح تواڈے کرنے نہیں اس تک کیا پڑھے لکھے بچے لیبر دس دے میں کہ لیبر ہے جانے ہاں میں کہ اسی ذمہ داراں دے بال تے کٹ کے ذمہ دارا کر کے آیا اس تک گڈ پوائنٹ آ جاؤ اللہ پاک سن لے وہ پاک ذات بڑی کریم ذات ہے کراڑیاں کیفیات چوئی گزریاں اندی کیفیت ہی بنی آئی بھئی لگی ڈاڈی چوٹ غضب دی دل نو جتھے بہنا رات رو بہنا بے درد ڈھولن دی مرضی تے ودا ظلم جگر تے سانا ہمراز تے سنگتی پوچھ دے ہیں کی ہوئی کیوں چپ رانا گئی اجڑے من دی دنیا اختر تاہیں سختے چین نہیں بانا کتھے ونج وسیاں ہیں ساڈا منتباہ کر کے کتھے ونج وسیاں ہیں ساڈا منتباہ کر کے میرے شاگرد شاعر دا بڑا کراڑا جا بند نلی دے گا سن سو کہ من سخت نحیف لچار چکیتا ہجران دیاں سخت دبیڑاں لفظاں تے غور کرے سن لگی یہ شاگرد ہے میرا ہاں یہ شاگرد استاد دی ٹاوے من سخت نحیف لچار چکیتا ہجران دیاں سخت دبیڑاں چر ماس گئیاں ہن ہڈیاں تو اودر دیاں گجیاں پیڑاں ودے نیر ارمان تو واندے ہن اکھیاں چو بہن من سیڑاں تھی الفت جگر پرون گیا کیڑے کیڑے زخم نو سیڑاں اختر دو باندھی الفت میں اس لئے سنایا جبھی میں سنایا سو توڑ کہ دور دری کیفیتوں موجودہ دور دراز دے پکھو ڈارو تیری جوہ دے وچا لاسن رخ بختاور تاڑ کراہیں گن چھاندا اولا باسن مقصوم ستائے سن میرا سونا تم بھی ڈوڑے سن ہاں مقصوم ست آجا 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 تے باہر آویں بلکہ اندر نہ نہیں آونا نہ واپس واپس مقصوم ستائے سنگ ہمسائے دورو نیڑے اڑ چوگا سن چوگ دی چنتا نہ کرن درویش لوگ کرنا کہ بھی جے نفرت دی شی کر بیٹھے اختر وقت ایک بھی رات نہ راسن بھوک تسپی ویسن نفرت دی شی نہ برداشت کرے سن کیوں جی میں دودھ سرکہ برداشت نہیں کردا میری تبادائی جے رنگ اللہ اس دل تے میرے تخیل رلدہ ملدا
تخلص رلدا نہ رلدا تو لازمی امر نان دا ہوندا شخصیت تے اثر ہوندا تقریباً رلدی ملدی گل ہے میں تو سینئر ہے من منا دا گل ہے نا جی وہ بھی ہے تو میں 16 17 ہی نہ ہوسا آپ تو آ جا او نانک کیوں نہ کراں لجپال سائیاں آساں رکھ آئیاں حل مشکل میری کر دے کر جھولی آن سوال کیتا ہاں منگتے تیرے در دے کوئی تھوڑ نہیں سونے اس در تے جھولی نال مراد دے بر دے تے کر نظر کرم دی اختر تے میری خوش کھیتی کر تر دے چاون بھوں آیا تے دکھاں بے تاب کیتا تک ڈھول دی سوں آیا دکھاں درداں گھیرا پایا دل تے کلا پئی نظر تو ساڑڑے والے تواڈے باج سہارا ہور نہ سجیا تاہیں آن بیٹھاں در مالے میں ایبن ہار کمینے دی لج تین لجپال دے گل لے کر کرم تے رکھ لے برم اختر دے جاوے بدل غمان دا ٹال لے لدیا بھوویں دا ڈولا مہر دی نظر بالے بن وسن دا منہ اللہ اکبر سبحان اللہ لجپال فرید نو توڑ دے نہیں میری اپنی گل لجپال دی لکھی ہوئی میں پیر سیال لجپال دا مرید ہاں جی تے ہر اللہ علیہ دا پرن دی خاک کا سلطان صاحب تنجے ساڑے اوان بھرا ہیں انہاں نال ہور محبت سے دوری رل گئی نا جی کہ لجپال تو ہوندے نے لج دے پالو سنن والی گل ہے میرے یہ میرا اپنا اندر لا لجپال تو ہوندے نے لج دے پالو ہر حال پلیندے لج ہیں ہوندے زامن اوکھیاں بنیاں دے صد ماریاں پوندے بھاجن ٹردے ہی نہیں اوکھی بنی تے اے دارو درد ماریاں دے غربت دا بندے کج ہیں اختر کمزور نمانیاں دے کج لیندے آن کے بج ہیں یہ اڑدے صاحب ہو جنس وفا ناپید گئی خود غرضی چھا گئی جاگتے پای اصل اصیل ذلیل ہوندے آیا خود غرضاں دے سنگ لگ کے اگلی گل یار تو آپ لے لینا ہاں واہ پای اصل اصیل ذلیل ہوندے خود غرضاں دے سنگ لگ کے تے ہوئے مقصد پورا ہر صورت باویں داغ لگن سہ پاک تے جڑی بہوں پیاری ہونی چاہیے پاک اسے کان تر راٹھ دناغ تر پہ جیندن قدراں نال لگ حقیقت ہاں اسے کان تر راٹھ دناغ تر پہ جیندن قد نال لگ کے اللہ اکبر آسی آویسی ہنے آسی ہاتھ آ ڈولن ہن ہاتھ نہیں لگدا ہن تیری کیفیت بند میرا سندا پیا سجون بند میرا کیفیت اس دی ہے باویں مڑ میں بری سے مرد لکھے ہوئے بند ہو سی تاں ہی تو اتے ہاتھ آ ڈولن ہن ہاتھ نہیں لگدا ہاتھ پوندا ستائیں تڑپاوے توڑو توڑ ہاتھ ہی ہو سی صرف مائیے چی ہاتھ ہو سی صرف ہاتھ آ ڈولن ہن ہاتھ نہیں لگدا ہاتھ پوندا ستائیں تڑپاوے ونج غیر دے ہاتھ وچ ہاتھ رنگ ویسی ہاتھ جگر تے تاہیں راوے ہاتھ مل افسوس دے ہاتھ باندھن ہاتھ آجے کوئی ہتھوں ڈاوے یا تا ہاتھ ہی نہ ویا ہاتھ اختر جان تو دو باسی آکو ڈول نو ہاتھ نہ چاوے آنکھاں جوڑ کے ہاتھ مائیا بہوں اوکھا ہاتھ آیا ساتو چائنا ہاتھ مائی لائی جدوں دی آنکھ نہیں آنکھ لگدی جی لائی جدوں دی آنکھ نہ لگی آنکھ میری جب سے میری آنکھ لگی میں اردو شعر دی تشریح کرنا ڈوڑے آنچ لائی جدوں دی آنکھ نہیں آنکھ لگدی وچ تانگ دے آنکھ کر لاوے وس پے ڈولن اکھیں وستیاں ہیں آنکھو ایڈے وس نہ لاوے دلدار باجوں دل نہیں لگدا کوئی گل نہ دل نو باوے ہاتھ بن اختر پہ ہاتھ چمساں ہاتھ ڈول جی ساڈے آوے چومے ہی ہاتھ صرف وہ بھی پچھلے پاس ہو جی
خوابوں میں ماہی ملیا تے اسی چومدے ہاتھ رہے میرے سونے دلبر جانی دے کیڑے سونے نقش نگار پرلے جنے تے گل ٹور گئی ہے اچھا ہاں لکھی ہوئی میری اپنی میرے سونے دلبر جانی دے کیڑے سونے نقش نگارن لگ پتلا تے چال نرالی جویں ٹردے مست موارن نازک بلیاں نین نشیلے نازک بلیاں جویں پھل پردے وچ ہارن رب کس ترتیب دے جوڑے اختر جویں پھل پردے وچ ہارن جو کو تھوڑا لگ گئی بار چڑھ گیا سرے لگی تا وچ چھوٹے سن کیڑا دکھ رہا جو بن نالے شوخی مست نگاہ وچ کالے سوٹ دے وچ مکھڑا چمکے ماتاب جو ابر سیاہ یا وچ لگن دے رہی نا صورت بدن دی انج مگن ہویاں تیری چاہ وچ کمکار وسار کے میں کملا بیزار ہواں تیری راہ وچ نو خیز کلی ایک عجب ڈٹھی اللہ نو خیز کلی جی ایک عجب ڈٹھی جیڑی ویدے دل وچ کھب گئی کر بے سود گئی مخمور داواں شوق نگاواں دے جھٹکی لٹ سب کچھ گئی کر بے سود گئی روے ہر سا دے وچ یاد اودی ان لوں لوں وچ او رج گئی کر بے سود گئی ہاسے پیاسے دید سنم دے اختر کچھ پیاس جگر دی بجھ گئی کر بے سود گئی معصوم چہرہ انداز پیارے جوں ویکھے رہی نہ ہوش معصوم چہرہ انداز پیارے جوں ویکھے رہی نہ ہوش نہ درد شناس دے دردانوں پا بیٹھیاں وچا ہوش جنوں پتہ ہی نہیں درد ہونا کہ او دے درد جوڑی پائی بیٹھے من لٹنے دا بان موجب گئی او دی نازک تباہ خاموش ساری غلطی اختر نظر آندی گیا لٹیا دل بے دوش آسا نکل گئی بنیاں تے لاگو بھی تے شوخی ہے نظر آندی دل مفت سزاب ہوگی وات بنیاں تے لاگو بھی تے نکی ساری غلطی دی ساری عمر سزاب ہوگی جے بھگے نے پایا مڑ وات بنیاں تے لاگو بھی ڈاڈی گالے آخری ڈولے باویں سٹ گتے آسن سٹی دے گل شوتی شینے دا ایک بند آ گیا جو غلام حسین دا اس سے صورتحال تے کہ زندگی دا کوئی مقصد ہوندا بنا مقصد زندگی کا ہی نہیں کہ جانے درد وچھوڑے دا جس نال کسے دے لائی ہاں لائی نہیں پتا کن ویسا ہی ارمان قبر وچ ڈولے لا کے توڑ نبائی نہیں غلام حسین نام دکھ مار مکایا دل ماہی دی یاد بلائی بنیاں تے لاگو بھی تے ڈولے باویں سٹ گتے اسنگ سٹی تے گل شوتی آڈا صاحب اللہ بھی کراڑی گل سرکار ہاں بیمار تے بچتانا ہی اللہ ہاں بیمار تے بچتانا ہی لگے تیر ہجر دے تن وچ جان جان کرنگا ہو سی تڑا نقش پکیسا من وچ یاد تڑی من بلسی نہ ہی گھن ویسا نال کفن وچ قبر دے آڈا ڈرنا آسم رج باساں یاد سنم سرکار دا ہی باندھ آڈا صاحب دا ہی او دے در تے ونج کے کئی واری دتے بوسے ہم چوکھٹ تے ہر وار نشانی چھوڑ آیا ہنجوں ڈا کے تاک دی اٹ آڈا ساری عمر نبھائی بیٹھا ہاتھ رکھ کے جگر دے پھٹتے نہیں زخم وکایا دل بر نو متن داغ لگس گونگٹ نلی دیر نہ منی آ جیڑی گئی نلی او نوت ولی او دے نم لے ونی آ بڑا کدے لے نہیں نہیں ہن ٹور دیتا سن سن نا یار ڈیوٹی تے بیٹھا اچھا بے فکر مگن ہاسے را اپنی تے نلی دل کوئی بان سونا جی بے فکر مگن ہاسے را اپنی تے مڑے موڑ تے جلکی پئیے صورت نہ رہی
تک شوق داواں بھول گئیاں راواں منزل دی خبر نہ رہیے روح لٹی گئی ڈٹھے نین سوانے ہوئے مست دیوانے گل عقل کنوں جھل گئیے اختر لگیاں دی ہوندی خبر حسینوں جدے دم نال نبدی پئیے کوئی کہ سہیے باجے نے ہن موڑ ہی ڈٹھا میں موڑ آوے تو میں لڑکڑا میرا من ہاسا میرا موڑ چا ہویا اج ویکھے نہیں ہے موڑ میں دا سڑک سیدھی سیدھی ہوے باویں بات ہیلی کاپٹر ہوے تے میں چلا لے سو موڑ دو کیونکہ میں موڑا دا پھٹیا ہویا نا اچھا یہ سرے لگ نہیں گیا ایک تا دوئی سن لو ایک شاہکار دی چال تے لکھے ہوئے باندھ جی میں تن سنایا اے بھی اتھاؤں گا لوکو وکھری ٹور تے چال سنم دی پیریس کرندے مورن لوکو وکھری ٹور تے چال سنم دی پیریس کرندے مورن لکھ مست خراما ویکھے ہن اس ٹور دے توری ہورن ادی وانگ کے آمد تے پہ ویندے ہر جا شور ہن کوئی ورلا جھلک بچاوے اختر کہ تگنے دل کمزور ہن تے مصرا ضرب المصر بن گیا میں اگے تن دسیا میرا بچہ والی بالا رے چنگا جا نلی بھی کھیڑ کے آیا تو بال مارے نہ مڑے تو مڑ پردہ کمنٹری والا بھائی کوئی ورلا جھلک بچاوے اختر کہ تگنے دل کمزور اتھو حسن دا شاہ لگیا اے رائے گزر دے لکھے ہوئے باندھے مائیا بھی اسی صورتحال تے اتھو حسن دا شاہ لگیا تے اکھی مل تاہیں ویداں کوئی بھول کے راہ لگے وہاں تک بند میں اتھے پڑھ بانا ہوں نلی میری اپنی کیفیت ہے ذاتی ہن بھی شاید وہ بنی ودی ہو سی جی نت آدھا ہیں زد پال سنم مینو تیتھو ڈیر پیارے اس سے روسے وچ لگ پگ ویسے نے کہ کیڑا ڈیر بیمار میری فکر تو پل نہیں آکھ لگ دی نوی نت تیری نروارے تو اجے بھی شغل بنائی وطنا میرے ساں دی تنگ رفتار میں جس بندے کو ڈوڑا وہیں پڑھا نا اتھائیں ایک نگاد آ بیٹھا اتھاؤں دا اجے جی نہ ودا اس تنقید جاڑ ماری اس ڈوڑے تھے خیر میں گیا تے بندہ میں پیادا جانی تو ڈی ایم سے بند تے نا کسی بندے تنقید کی تھی تنقید والو تائیں بیٹھا میں نہ پتہ اس کی تھی آگے ڈاکٹر صاحب گل اے وے اے واہ ویلے صد ہوندے شاعر دے بے خودی دے کملا بندہ تو ہے جڑا واہ ویلے صدا تے تنقیداں کرے نا دوئی گل اے میں آگے جی میرا باندے نہیں میں نس بیال ہے تے پڑھ بانا ہے اس میں وہ بندہ پیادا آ جانے جی میری جتی میرے سر ماری دے میں آگے واللہ بلا میں نہیں پتہ تین تنقید کی تھی میں تو حقیقت بیان کی تھی دو یہ گل ہے کہ ہو سکتا اس کیفیت کس کے تحت لکھیا ایک اور بند میں تے پڑھدا ہوں وہ ایک میں ہیرا کھڑاتا ہے اس کی کیفیت ہے کہ احسان ہوندا میں بے کستے اس بے پرواہ دل بردا میرا زخم سینیندا بھر ویندا مٹ ویندا درد جگردا توڑے غیران دے وچ رہ کے بھی این گال تے غور چکردا جنوں روندا راہ وچ چھوڑ گیا ویکھاں بچدا اے جا او مسکت والا 4 سال پیڑ پی گیا تے دل دی پیڑ ہفتہ نہ پی سکیا اگن ٹور گیا سجن مرین دن ہیے بن موت دا نام ہن جٹ سال ہے انہاں سگریٹ کیواں علی صاحب کہہ جانا ضروری نشانہ آ رہی ہاں تو اج بعد مدت دے گزر ہویا ٹوٹی سنگت دے یار گراں چو اج بعد مدت دے گزر ہویا ٹوٹی سنگت دے یار گراں چو کر یاد مناظر ماضی دے لڑپ نیر پئے اکھیاں چو بے رونقی ویکھ کے گلیاں دی ایک ہوک نکل گئی ہاں چو وسوں کو نہیں اختر کدی راشنہ مک دے میرے ڈول دیاں گلیاں میری اپنی گل اج بعد مدت میرے کملے دل نو سنگ دل دی آ گئی یاد
مرے زخم خبیدہ جاگ پے اٹھی جگر وچوں فریاد دل وت مجبور ہے اجڑن تے پر ان پیا سگڑی تائیں سنگ دل لئی ناشاد اسے ظالم دی پہ لوڑ گئی کہ تجس اختر برباد وت مرض جگر دی جاگ اٹھی ہے بھی اپنی گل وت مرض جگر دی جاگ اٹھی وت ویڑ لیا تنائیاں جگراتیاں وتا گھر کیتا وت سگمیاں ہیں کلیاں انجے وانگ راندی تانگ کسے دی اوہ دل دے وین دہائیاں وت عرصے بعد اس روح مجروح تے رتاں پرت پرانیاں آئیا جوکاں وکھریاں آلائیاں ہن جی ملائی بیٹھے ہیں جگر چ خون آیا جداں گزریاں یاد آئی آڑا صاحب تک بند آ گیا یہ صورتحال کہ نکھڑ گیا دی یاد جو آ گئی میرے من وچ ہلچل مچ گئی پیار ماہی دے لئی انگڑائی میرے لوں لوں الفت رچ گئی ہن کیوں ہوش ٹکانے رہون رات جگر نو عشق دی پچ گئی تیرے صبر کمال منا میں آڈا جو ہن بھی زندگی بچ گئی آج وقت اس دل مستردے وچ بے وقت دن ساز غمان دے سر پر سوز فراق والی نہیں تھمدی پئی وچ ہاں دے تانگ وصال دی تال نہیں ٹوٹدی بولن نغمے یار دے ناں دے اڈا یاد دے وچ پئی یاد تڑپدی اے سودے ہیں دلاں دے مری اپنی گل بھئی ہوندی دل دے سانگ دی تانگ دو طرفہ بجتا بشرط خالص ہوئے ہوندی دل دے سانگ دی تانگ دو طرفہ جداں دل دے وچ دل کھووے لگے چوٹ جے کوئی ایک دل نو دوجا دل بھی درد تو روے تے نہیں یاد تو وقت دل رہ سکدے ہوئے جتنی دوری گوئے اختر یاد نو یاد ہوندی جڑا یاد کرے یاد ہوئے وقت کے پیازا وقت کی مہموجہ کیاس تاں پتہ لگیا جانے رتا جا کین کھڑا پیا ہائے اصل دمایا نا تاں پتہ لگیا یہ جی ستو کھڑا پیا میری پہلی محبت ہی ستو کھڑا تھی ہاں اختر دا پرانا کڑ لیا وہ ایک دو بھرے ہی ہیں انہاں ہی چوہے مان رکھاں وہ سنا دے وہ اس لگی ریکارڈنگ نہیں کی تھی ہاں اچھا اختر دی گل جناب تو کمرے گل نہ رلدی ملدی تے میرا اپنا منشور کہ پیاں لوگ دیاں چڑیاں نے تے مریونی نایا سوچے سائیں گوئی حسین نہیں ہوندا جویں آدھا ہیں ایک تیر دے نال ترے ڈاسن ظلمات دے وزین گنساں بندے وزن کریں دے راسن تیریاں نسلاں تو بھی اختر دے وط یار ادار نہ لاسن یہ بھی اس اختر خوشابی دا بانتے میری کسے دور دی کیفیت جی ہاں توڑے والی عمر دے دور دی میری سسی دی گل کیتی ہوئی مانا اللہ کہ ہن واسطو گل بے واسے امڑی ماں سمجھایا اس شاید جی سمجھا نہیں آن ماں ہن واسطو گل بے واسے امڑی تے میں توڑ چڑے ساں گل نو اگے راج بھمبور دے راج مانے سمجھا میرے بابل میرے سنگ دیاں سیاں ریس کرن جنہ ویکھیا خان پنل نو میں اختر پہ گزران کرے ساں گلزار سمجھ کے تھل ہن میری اپنی سسی تبرکن ہک بند لکھیا دعا خود بخود لکھیا یہ دوہیں پڑھساں سسی پیار پنل وچ پھسی پا عشق دی رسی گل وچ وانگ چکور بھمبور دی ملکہ رہی تڑپ دی یاد پنل وچ این شباب بتاب سسی بے آب موئی وہیں تھل وچ
ہکی گل دی گل وچ رل کے اختر گل توڑ چاڑی پا گل وچ تے رل کیش درا گئی جان تو حد دو کے گل توڑ نبھا گیا ایک او سسی نہیں کئی سسیاں شدیاں مویاں کئی سسیاں رہ تسیاں گئیاں بر جام وسال نہ پی سکیاں اے بھی اپنی گل اس سے تس دی چس وچ رول مویاں باجو پیار نہ ہرگز جی سکیاں اولا برم شرم دا رکھن دی خاطر رہیاں ثابت کر نہ سی سکیاں ہیاں وقتر پیار دے نا تے کسی ہور دی قتل تھی سکیاں